السلام علیکم، welcome back to a brand new vlog. ماں جی، آہ کی کری جا رہے جے، آہ کی کری جا رہے جے؟ لو جی، دیسی ماواں دے نسخے چیک کرو۔ اوہ جامِ شیریں تھوڑا جیہا رہ گیا تے اوہدے چ پانی پا کے ہن کڈھن ڈئے نیں پتلا کر کے۔ ماں جی، ایہنوں چھڈ دیو، ایہنوں چھڈ دیو۔ اج بہت زیادہ خوشی دا دن اے۔ میں کہنا، میں پہلے نا تہاڈے لئی گیا تے میں کجھ مٹھا لے کے آیا۔ خیر ہیگی آ، مٹھا ای پانی پلاؤ۔ نہیں، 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 ایہہ نہیں۔ کجھ تہاڈا منہ مٹھا کراندے آں تے فیر تہانوں دسدے آں اج کی خوشی دا دن اے۔ کدھر گئی میری سکوٹری دی چابی؟ میں اک واری میں انج گیا تے میں انج آیا، 2 منٹاں چ میں آیا۔ کی ہاسیاں کھیڈیاں کردا پھردا رہندا؟ ہاسیاں کھیڈیاں تہانوں دسدے نا، اج ہاسیاں کھیڈیاں والا دن ای اے۔ میں کہنا جی، اینی کو خوشی والا دن اے، اینی کو خوشی والا، میں کہنا تہانوں تھمبنیل توں تے پتا لگ ای گیا ہونا کہ کنا خوشی والا دن اے۔ تے لو جی، باقی بےبے نوں اجے تک کجھ نہیں پتا، بےبے نوں نہیں دسیا اجے تک۔ ہن میں پہلے جاواں، کوئی کیک شیک لے کے آواں تے اوس توں بعد تسیں ایہہ پانی پونی بہتا نہیں پینا، تھوڑا جیہا پینا، صرف ایویں ٹچ کرنا اے پانی نوں جے پیاس لگ رہی۔ میں نہیں پینی۔ اوہ بوتل نہیں، میں کجھ مٹھا، کجھ میں کہنا، تہاڈی کوئی فیورٹ جیہی شے لے کے آنا، ایہہ تسیں بہو۔ لو جی، آپاں پہلے جائیے تے کجھ مٹھا لے کے آئیے۔ Okay, bye. A few moments later. چلو جی، ماں جی، اٹھو، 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 اٹھو۔ اٹھو پہلے۔ مگر لگا کجھ؟ اٹھو پہلے۔ اٹھ کے کدھر جاواں میں؟ ایتھے بیٹھی آں، ایتھے بیٹھی رہن دے مینوں پانی۔ نہ، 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 ایتھے نہیں اے۔ شاپر کھولو۔ اٹھو، سیلیبریشن کرنی اے۔ ہائے اللہ۔ اٹھو، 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 اک منٹ، میں شاپر چوں باہر کڈھ لاں پہلے۔ اٹھو ماں جی، میں شاپر چوں باہر کڈھ دتا ڈبا، اٹھو۔ ایہہ کی چک لیا فیر؟ کوئی کیک کوک لے آیا؟ ایہہ کیک کوک نہیں، ایہہ اج اینا خوشی دا دن، جدوں میں تہانوں دسنا نا، تہاڈی میں کہنا بہہ جا بہہ جا ہو جانی اے۔ ایتھے رکھاں چک کے؟ نہیں، تسیں توں ای چک لیا نا۔ میں ای چک لیاواں؟ ایتھے ٹیبل تے آ جاندے، سگوں ایزی ہو جاندا کم۔ آہ لے، ٹیبل تے اوتھے مشین پئی، لیپ ٹاپ پیا۔ مشین چکدے نیں آپاں اک۔ ایتھوں لے آ، ہاں۔ مہینہ ڈیڑھ ہو گیا اپنی مشین وچ کھچنی آ، پکڑو۔ لگدا تے مینوں کیک ای آ، ایہدے اتے کی اے؟ کیک ای ہے، کیک ای ہے، کیک ای ہے۔ ہن کھولو گے تے فیر پتا چلے گا نا کیس خوشی چ کیک اے اپنے۔ چھری میں اگوں رکھی بیٹھی سی۔ کھول دیو، کھول دیو، کھول دیو۔ لو جی منی فیملی، میں تہانوں دس دواں، پہلے بےبے نوں وی دس دواں۔ بےبے جی، پڑھو ہاں اتے ذرا کی لکھیا۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ ایہدے تے تاں 100 لکھیا وا، 100۔ آئے، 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 100K celebration. اپنا اج جی ٹک ٹاک دا 1 لکھ فالوور پورا ہو گیا۔ مبارکاں، لو you, ٹھا ٹھا ٹھا۔ آئے ہائے ہائے ہائے، میں کہنا 1 لکھ فالوور اپنا ہو گیا پورا۔ اللہ دا شکر اے۔ یا اللہ پاک، تیرا لاکھ لاکھ شکر ہے، آپ کی محبتوں کا شکریہ، بہت زیادہ شکریہ۔ آمین۔ اک ہتھ نال دعا منگ رہیا کیونکہ اک ہتھ میں فون پھڑیا، میں دو ہتھاں نال دعا نہیں منگ سکدا۔ دوجا ہتھ چکیا تے میرا موبائل تاں چکیا جانا اے۔ اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر، اللہ تعالیٰ نے خاص رحمت کیتی اے تہاڈیاں دعاواں نال، تہاڈے پیار محبت نال، تے اللہ تعالیٰ نے رحمت کیتی اے۔ کوئی سمجھ نہیں آندا کی کہواں، کی بیان کراں، کی نہ کہواں۔ آپ کو کیسا فیل ہو رہا ہے؟ مینوں تے اینا کو اچھا لگن ڈیا اے کہ سوچ ای نہیں آیا سی میری۔ سوچ نہیں سی ہے؟ ہاں۔ مینوں پتا ای نہیں سی کہ میں ایس پاسے چل جانا۔ دیکھ لو فیر، منی فیملی دی محبت دیکھ لو، اللہ پاک دی رحمت دیکھ لو کہ اینے شارٹ ٹائم دے وچ یار، اینے شارٹ ٹائم دے وچ میری کوئی ایکسپیکٹیشن نہیں سی ہے کہ مطلب 1.5 توں 2 مہینے، کوئی اراؤنڈ 2 مہینے ہو گئے، نہیں، 2 توں 2.5 ہون والے، ٹھیک اے۔ کوئی 2-2.5 مہینیاں دے اندر اندر مطلب کہ 1 لکھ فالوور، مطلب اینی زیادہ ایفرٹ وی نہیں کیتی، ایفرٹ کیتی، محنت کیتی، لیکن محنت رنگ لے کے آئی۔ لیکن جو تسیں پیار دکھایا، جو تسیں محبت دکھائی، میں کہنا اوہدا میں شکریہ چاہ کے وی ادا نہیں کر سکدا۔ تے بہت زیادہ شکریہ، ٹھیک اے، بہت زیادہ شکریہ۔ ایس طرح ای تسیں پیار جیہڑا نا جیویں ٹک ٹاک تے دکھا رہے جے، اوسے طرح ای پیار تسیں یوٹیوب تے دکھانا اے۔ یوٹیوب دے اپر وی پیار اوویں دکھاؤ، ٹھیک اے۔ چینل نوں سبسکرائب نہیں کیتا، چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ کرنا تے بیل آئیکن نوں لازمی پریس کرنا۔ یوٹیوب دے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو تاکہ اپنی یوٹیوب دی کمیونٹی گرو ہووے، ٹھیک اے۔ تے فیر انشاءاللہ یوٹیوب دے اتے کوئی 10,000 ہوندے نیں، آپاں 10K دی سیلیبریشن کراں گے، کوئی اچھی جیہی سیلیبریشن۔ اوس توں بعد مائنڈ دے وچ گول تے بہت زیادہ نیں، لیکن اچیو ہونے نیں سارے تہاڈی وجہ توں، تہاڈے پیار توں، تہاڈی محبت توں، ٹھیک اے۔ زیادہ توں زیادہ محبت دکھانی اے، پیار دکھانا اے۔ تے ماں جی، کی ہو گیا اے؟ گم سم بن کے بہہ گئے جے نال ای۔ اینا خوشی دا موقع تے تسیں گم سم ہو گئے جے نال ای۔ کی ہویا؟ خوشی دی چپ اے؟ دعا کرن ڈئی آں، سوچن ڈئی آں، اللہ تعالیٰ جو کردا اے بہتر ای کردا اے۔ تے انسان نوں اللہ تعالیٰ کلیا نہیں چھڈدا۔ کلیا نہیں چھڈدا۔ اوہ ساریاں گلاں یار بعد دے وچ، گلاں بعد چ، پہلے کیک تے کٹ لئیے۔ ماں جی، ڈبہ بعد چ چٹ لیا جے، پہلے کیک کٹو۔ کیک ای کٹن لگی۔ ہاں جی، کرو چھری سدھی، کرو چھری سدھی۔ کٹ کے تینوں کھوانی آں۔ کٹو، کٹو۔ اینا کو کٹیندا اے؟ وڈی ساری چھری رکھ کے فیر اوہ سینٹر چ۔ تیرے منہ چ پاؤن جوگا ای کٹوں گی میں آویں۔ ویکھو، ہتھ وی نہیں لا رہے ایہہ۔ ہتھ میں لبیڑنے آ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ اورے دیو۔ میں تیرے ہتھوں نہیں کھانا، میں آپے کھاؤں گی۔ نہیں یار، انج نہیں۔ میں چاکلیٹ کھانی اے، نہیں میں کھانا۔ چاکلیٹ نال منہ مٹھا کرنا تسیں؟ او لے۔ چاکلیٹ۔ آپے میں چک لینی سی، توں ہن ایویں ہتھ لبیڑن ڈیا وا۔ چاکلیٹ میلٹ ہو گئی۔ میں ہن تہاڈا منہ تے مٹھا کرانا نا۔ آ لے۔ تسی نہ کرو۔ ہن میں تہاڈا منہ تے مٹھا کرانا نا ماں جی۔ جو کیک آ گیا، منہ مٹھا ہو گیا کہ؟ نہیں، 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 100K follower ہوئے نیں تہاڈی وجہ توں، تہاڈے پیار، تہاڈی محبت۔ چلو جی، آہ کرو۔ ایہہ آ، یس، ہور جھکی۔ Thank you so much mini family, thank you so much. محبتاں دا، پیار دا بہت بہت شکریہ۔ تسی اینی محبت دکھاندے، اینا پیار دکھاندے۔ میں تہانوں کیک چیک کر کے پہلے دساں مٹھا کہ پھوکا۔ کیک وی کدی پھوکا ہویا؟ کریم پھوکی، کیک مٹھا۔ تھوڑا جیہا ہور چیک کر کے دساں۔ چاکلیٹ میلٹ ہو گئی اے۔ ویڈیو بناندے بناندے باہر کڈھیا سی، چاکلیٹ میلٹ ہو گئی، چاکلیٹ وچ رکھ لو، ٹھنڈی ہو گئی تے کھانے نہیں تے سواد کوئی نہیں۔ کی بولاں، میرے تے گلاں مک گئیاں یار۔ بھائی، بہت بہت مبارک ہووے، بڑی خوشی ہوئی اے، بہت ہی خوشی ہوئی اے، حد توں زیادہ خوشی ہوئی اے۔ تے تسی وی ساڈی ہیلپ کیتی، مدد کیتی، ساڈے نال پیار محبت کیتا تے اسی اینا اگے ودھے تے اللہ تعالیٰ دی رحمت ہوئی، اللہ تعالیٰ دی برکت ہوئی۔ تے ایہہ سوچ وی نہیں سی کہ اسی ایتھوں تک پہنچ جاواں گے ایڈی جلدی۔ تے ماشاءاللہ بہت جلدی اللہ تعالیٰ نے سانوں ایہہ دن دکھایا اے، ساڈے تے رحمت بخشی اے۔ تے اللہ تعالیٰ ہر نوں کامیاب کرے، ہر تے رحمت کرے، ہر تے کرم کرے، ہر دیاں نیک دلی تمنا جیہڑیاں پوریاں کرے، ہر دیاں خواہشاں پوریاں کرے، دعا کرنے آں۔ تے خاص کر، خاص کر منی فیملی دی شکریہ ادا کرنے آں۔ تے اس توں بڑھ کے ہور کجھ نہیں کہہ سکدے۔ Thank you so much mini family, تسی میری بےبے نوں اینا پیار وکھایا، ٹھیک اے، مینوں وی اینا پیار وکھایا۔ تے کلے اسی کجھ وی نہیں سی کر سکدے، سارا کجھ تہاڈی وجہ توں اے، تہاڈے پیار نال اے، تہاڈی محبت نال اے۔ ہن ایسے خوشی دے وچ اج آپاں اک عہد کر رہے آں۔ ماں جی، اگر اسی تہاڈے نال پرینک کریے کوئی، غصہ تے نہیں کرو گے؟ مینوں پہلے دس دیا کریا جے نا۔ لے، فیر اوہ پرینک کاہدا ہویا؟ وی دس دیا کرے پہلے، پرینک کاہدا ہویا؟ اوہ دن اے سی والا میں نکا جیہا اک پرینک ہی، مذاق ہی تاں کر لیا، اے سی والا، ٹھیک اے۔ تے اینا کو دل تے لیا۔ اے سی والے تسی ویڈیو تے اینی زیادہ نہیں ویکھی، اگر تسی ویڈیو دیکھو گے تے تہانوں شاید مزہ آ جاوے، کوشش تے ہے۔ لیکن بےبے بابا جی سیریس لے گئی، ٹک ٹاک دے اتے عوام نے اینا کو سیریس لیا اوہنوں، ٹھیک اے۔ تے بےبے تے ویڈیو سیریس لے گئی۔ گل ایہہ آ کہ بل بہت زیادہ ہوندے آ، میں کہیا شاید ہو سکدا بل دی وجہ نال۔ گیس دا وی اسی بےبے نے پکھا وی کہہ تا، کہندی، "نہیں، میں پکھا وی نہیں چلانا، میں پکھی جھل لیا کروں، میں پارک چ جا کے بہہ جایا کروں۔" ٹھیک اے۔ تے تسی ہن دسنا، تسی ساڈے نال عہد کرو کہ اسی تہاڈے نال اگر پرینک کریے چھوٹا چھوٹا جیہا، کوئی چھوٹا موٹا، بہتا وڈا نہیں، تے تسی جیہڑا نا غصہ نہیں کرو گے؟ دل تے نہیں لینا؟ پکی گل اے؟ ایسے خوشی چ کھاؤ کیک فیر۔ ویکھو۔ کیک میں آپے کھا میرے ہتھوں نہیں کھادا تے کٹ کے رکھیا ہویا ہور۔ واہ واہ، کیا بات اے! تہاڈا کریم والا، تہاڈا فیورٹ ایہہ پیا، کھاندے رہو۔ تے لو جی، اج ماں جی نے لا تا۔ ماں جی کہندے، "میں آٹا گنھدی پتر تے توں بنا اٹھ کے ہانڈی۔" ٹھیک اے۔ تے 100K دی سیلیبریشن دے وچ ہن ماں جی نے مینوں جیہڑا نا چلھے دے اتے چاڑھ دتا آ۔ مینوں نہیں چلھے تے چاڑھ دتا، ہانڈی چلھے دے اتے چاڑھ دتی، ٹھیک اے۔ تے ہانڈی تہاڈا بھرا پکائی جا رہیا اج، ٹھیک اے۔ ایسے خوشی دے وچ ماں نوں میں کہیا تہانوں اج شوربے والا جیہڑا نا چلدا پھردا ککڑ کھواواں گا، تے ککڑ ایسا کھواواں گا کہ اس توں بعد تسی جیہڑا کہندے نیں میرے کول لتاں توں تریا نہیں جاندا، ٹھیک اے، جوڑ پیڑ کردے، گوڈے پیڑ کردے۔ میں کہنا ایسیاں دوڑاں لگن گیاں نا تہاڈیاں، تسی کہنا پتر مینوں ریس چ حصہ دوا دے۔ تسی انج چھرلی دی سپیڈ تے جانا، تہاڈی انج سپیڈ ہونی جیویں چھرلی دی سپیڈ تے جانا، ٹھیک اے۔ تے پکن توں بعد میں تہانوں چیک کراواں گا، ایہدا ٹیسٹ چیک کراواں گا۔ ٹیسٹ میں تہانوں خود کر کے دساں گا، لیکن تسی میری گل تے یقین کرنا اے، کیونکہ تہانوں بھرا دے اتے بہت زیادہ یقین اے۔ انشاءاللہ بنن توں بعد میں تہانوں وکھانا، ویکھے چیک کر۔ Later. لو جی، فائنلی اپنے ککڑ نوں وی جا کے میرے اتے بھورا آیا رحم، ٹھیک اے۔ تے ککڑ نے بابا جی جیہڑے لتاں دے وچ، لتاں دے پنجے پھسائے ہوئے سی، ککڑ نے لتاں کیتیاں نیں وکھریاں وکھریاں۔ تے ککڑ بابا جی اگے بڑا چھالاں مارن ڈیا سی، ہن ماڑا جیہا جا کے پانی گرم ہویا تے اوہ بابا جی ککڑ چھالاں مارنوں ہٹیا۔ ہن ایہدے وچ ماڑا جیہا آپاں آئل دا لاواں گے تڑکا، تاکہ تھوڑا جیہا نا ایہہ فریش ہووے کم، فریش۔ جنی زیادہ نرم بوٹی ہوئے گی، اونا زیادہ کھان دا سواد آندا اے۔ بوٹی کھڑی کھڑی رہندی ہووے، سواد کوئی نہیں آندا۔ تے بےبے جی نوں اج آپاں بابا جی دتی اے چلھے توں ریسٹ۔ تے میں کہنا پیا ماں میری کھاوے تے ماں میری انگلاں تے چکیاں وڈھدی رہ جاوے۔ ماں کہوے، "پتر، ایویں دی ہانڈی تے میں آپدے 25 سالہ کیریئر چ نہیں پکائی۔" ٹھیک اے، جدوں ماں بابا جی جیہڑا نا اوہ کوکنگ دے شوز وغیرہ کردے، ماں کہندی، "میں 25 سالہ کوکنگ دے شوآں چ ایویں دی ہانڈی نہیں پکائی ہونی، جیویں دی اج توں ہانڈی پکا دتی۔" تے لیکن جیویں دی پکدی ایکسیپٹ تے کرنی پئے گی، پر میں کہنا تہاڈے بھرا دے ہتھاں چ سواد بڑا اے۔ جے کوئی نہ وی آوے تے فیر وی تسی نظارہ لینا اے۔ کھانا بنان توں بعد میں وی کھا لیا تے کھانا میں ماں جی نوں کھوا دتا، لیکن اج ولاگ بنانا جیہڑا نا تھوڑا جیہا مشکل ہو رہیا، کیونکہ سارے دوستاں دیاں، ٹھیک اے، منی فیملی دے ممبرز دیاں کال آ رہی بار بار، ٹھیک اے، واٹس ایپ تے کالز آ رہی اے، انسٹاگرام تے کالز آ رہی اے، باقی جیہڑا نا کنگریچولیشنز دے میسجز آ رہے نیں، تے اوہ ٹائم میرا ادھر ادھر انوالو ہوئی جا رہیا اے، ٹھیک اے، تے اس وجہ توں ولاگ اگے میرے کول کنٹینیو نہیں کیتا جا رہیا، تے ٹائم میں ادھر دتی جا رہیا۔ ہن باہر دوست یار بلائی جا رہے نیں، کہندے جی کہ 1 لکھ ہوئے نیں تے ٹھیک اے، تے آؤ بابا جی روٹی، ٹھیک اے۔ تے ہن میں تے روٹی کھا لئی سی گھر ہی، لیکن چلو باہر جانے، اوہناں نوں ٹائم دینے آں، باقی انشاءاللہ جو ہوندا اوہ کردے آں۔ تے اس وجہ توں اج تے ٹائم، ولاگ اگے مزید کنٹینیو اج واسطے نہیں کیتا جا رہیا میرے کولوں۔ اس واسطے اج دا چھوٹا جیہا ولاگ بنیا آپاں تے ایتھے ہی ولاگ اینڈ کردے آں۔ انشاءاللہ امید ہے کہ تہانوں ایہہ بھرا دا نکا جیہا ولاگ، ٹھیک ہے، پسند آیا ہوئے گا۔ جس طرح تسیں ایتھوں تک جیہڑا نا میرے سفر دے شروعات ہے، ہجے تے سفر دے وچ نال ہے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ مینوں میری منی فیملی بہت عزیز ہے، بہت پیاری ہے تے سب کچھ جو ہے نا تہاڈی محبت دے نال۔ انشاءاللہ آپاں جیہڑا نا یوٹیوب دے اپر وی 1 لکھ دا سفر، فیر 1 ملین دا سفر، فیر 2 ملین، انشاءاللہ زندگی رہی تے جتھوں تک ہو سکے آپاں طے کراں گے۔ ہن اک سفر تے جدوں نکلے آں تے اوہنوں پورا تے کراں گے، منزل پوری کرن بنا رستے چ تے پچھے ہٹن والے ہے نہیں۔ فیر دیسی بندے آں، راہ چھڈ کے تے بھجن والے ہے نہیں، جدوں چل پئے تے چل پئے، ٹھیک ہے۔ تے دعاواں چ رکھیا جے یاد، بھرا نوں دیو اجازت، انشاءاللہ صبح ملدے آں۔ ویڈیو اچھی لگی، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ کرنا ہے تے زیادہ توں زیادہ شیئر کرن دی کوشش کرنا ہے تے چینل ہجے تک اگر سبسکرائب نہیں کیتا، چینل سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو، ٹھیک ہے۔ Love you, bye bye.